اللهم كن لوليك الوجد من الحسن صلواتك عليه وعلى آله في هذه الساعة في كل ساعة ولي وحافظ وقائد ومناصر ومدريل وعينا عطا تسكنه ورزقته وتمتعه فيها طويلا یا رب محمد و آل محمد یا کاشف الکرب وجه الحسین علیہ السلام اکشف کربی بحق حقیق الحسین علیہ السلام رب انی مغلوب فانتصر بحق دم الحسین علیہ السلام بحق امیر المومنین علی بن ابی طالب علیہ السلام بحق پاک سیدہ سیدۃ النساء العالمین خاندان سیدات سارے مل کے باواز بلند صلوات جتنے احباب تشریف فرماؤ، یقین توڑا ساڑا ایمان ہے کہ جس مقام تے صفحہ دا بچھایا جاوے بندہ کوئی ہوئے یا نہ ہوئے ذکر دے وارث تشریف فرماؤ دے ذکر دے وارث دی آمد اور استقبال دی خاطر رکھا بند کر کے سر جھکا کے باواز بلند صلوات ماشاءاللہ جتنے احباب شامل ہو گئے ہو ہمیشہ سلامت رہو، سوائے غم حسین دے کوئی غم نہ ویکھو۔ جتنے احباب نے درود نہیں پڑھیا ہو سکتا ہے تھکاوٹ دی وجہ تو نہ پڑھیا ہوئے، کتاب دے جملے جناب دیاں زولیاں دے حوالے کردہ معصوم فرما رہے ہیں جڑا بندہ درود بلند آواز نال پڑھ دے ان دے دل وچ کدی بھی منافقت نہیں آ سکتی۔ سارے مل کے مجلس پاک دی روحانیت اور مقبولیت واسطے صلوات پڑھو۔ دعا ہے عالمین دا خالق تو سا مومنین دا دور نزدیک تو ٹر کے آیا میں حقیر دی نوکری کروڑ بہتر پڑھنا لیاں پہلے پڑھنا ہے پہلے پڑھے اور میرے تو بعد بھی کروڑ بہتر پڑھنا لیاں پڑھنا ہے۔ مالک میں حقیر سمیت تمام ذاکرین نظام دی پڑھائی بانیان دا پرخلوص اہتمام کیتا لنگر خرچ اخراجات نیازہ مالک کائنات بارگاہ توحید عبادت شمال فرمائے۔ جنہ بندے آمین آکھی ہمیشہ سلامت رہو، جنہ بندے آمین نہیں آکھی انہاں واسطے مالکاں دا ایک فرمان پڑھ دینا۔ چھویں تاجدار ولایت فرما رہے ہیں جڑا مومن کسی دوسرے مومن واسطے دعا منگ دے انہاں اپنی دعا منگن دی ضرورت نہیں پوندی۔ کوشش کردہ جتنی مجلس پڑھا یا نبی دا فرمان پڑھا یا خالق دا قرآن پڑھا تو میں جنہ بندیاں آمین نہیں آکھی انہاں بندیاں پھر ایک جملہ آکھنا چاہنا، بندہ 1000 رکعت نماز پڑھے چاہے وہ کشمیر دا ہوئے سرگودے دا ہوئے سائیوال دا ہوئے اسلام آباد دا ہوئے جتھو دا بھی ہوئے بھاویں کربلا دے وچ رہندا ہوئے 1000 رکعت پڑھن دے بعد اگر بندہ دعا واسطے ہاتھ نہ چاہے تو رحمان فرما رہے فرشتیوں ایدیاں نمازاں چاہ کے دے منہ تے مارو، اس میں اس قابل نہیں سمجھیا جو میں عطا کرن والی ذات ہے۔ تو دعا ہے مالک کائنات سادات عظام دا صفحہ دا بچھایا بارگاہ اس قبول اور منظور ہے۔ میرا مالک پاک ذکر دا صدقہ جتنے سادات عظام تشریف فرمانے تمام دے عزت بخت رزق مال و جان زندگی جی اضافہ عطا فرمائے۔ جتنے امتی محمد و آل محمد نمنن آلے مشکل حالات زندگی درگزر کریں میرا مالک انہوں نے مشکلات آسان فرمائے۔ پاک ذکر دا صدقہ ملک پاکستان نو میرا مالک دشمن دے ناپاک عزائم تو محفوظ فرمائے۔ میرا مالک پاک ذکر دا صدقہ ساڑھے حقیقی وارث حجت دوران آخر و زمان حجاب اللہ قدرت اللہ منتقیم آل یاسین دا جلد از جلد ظہور فرمائے۔ معصوم دا فرمانے جدوں دعا منگو دعا نو درود چ لپیٹ کے خدا دی ذات تک پہنچاؤ کدی بھی تھوڑی دعا رد نہ ہوسی قبولیت واسطے مل کے باواز بلند صلوات پڑھو۔ ماشاءاللہ بہت ہی زیرک دانا اور عزادار میرے سامنے مجمع تشریف فرماؤ۔ آندہ ہوئی جس نو پاک محمد و آل محمد اپنے ویڑے چ آپ بلاؤں، نہ ذاکر اپنی مرضی نہ لاندہ ہے نہ عزادار اپنی مرضی نہ لاندہ ہے۔ کافی مجالس کشمیر اچ پڑھیاں بابا جی دا حکم ہے اور اپنا گھر سمجھ کے توڑے چہرے دی زیارت کرنا آیا تو اس مقام تے یقیناً تھوڑے چہرے دی پہلی دفعہ زیارت کر رہے ہیں تو میں یہ نہیں آکھنا جو میں تھوڑا جانوں کوئی نہیں یا تھوڑے مزاج دا میں نے پتہ کوئی نہیں۔ یہ جملہ میں کیوں آکھاں جب میں نے تھوڑے مزاج دا پتہ کوئی نہیں، تھوڑے میرے مزاج دا تعارف اس دن ہو گئی جدا عالم روائے چساں علی نو حق دا امام منے۔ ہائے ہائے
تھوڑا ساڈا اللہ یا رسول تھوڑے ساڑے تعارف ادن ہوئی جدا عالم رواج جساں علی نو حق دا امام وہ سارے مل کے بارے میں حق دی آمد و صحت و سلامتی واسطے درود پڑھو تو نوکری دا آغاز کر دیں اللہم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سہنی صلوات الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمواحدین سہنی صلوات صاحب تاج والمعراج والبراق والعلم اسمہ مرفوع منکوش فی اللوح والقلم احمد مصطفیٰ حسنین دے نانے تے سہنی صلوات والصلاة والسلام علی حسین الغریب صدقے ہو میں صدقے ہو صدقے ہو حالے نہیں دسیا جو غریب کون ہے حالے نہیں دسیا جو غریب ہو جا کیویں ہر عزادار حسین دنا سنے ہر عزادار دی بے واسائے نکلیے روڑا لے عزاداروں جڑا نہیں سمجھ سکیا میں سمجھا دینا نانے جنہ دا سردار بنایا امتیاں اتنا ہی ماریا ہے صدقے ہو جاؤں صدقے ہو جاؤں بڑے مسائب دے عاشق مزاج لوگ ایک سطر دی قدر کرنا لے عزادار تشریف فرماؤ جتنے عزادار آئے کیتی ہیں سیدہ دعا پیا کردہ چلیں دے پڑھیں دکھانچ کدا آئے نہ کرو سوال سیدہ تیں جو آنکھیں حسین غریب ہیں وسنے تدسا حسین غریب قدن ہویا ہے کشمیر آلے اس تو سونا جملہ میں کشمیر اج پڑھ نہیں سکتا ادن غریب ہویا ہے جدہ بھرے مدینہ چلوگا حسین دی مان ماریا ہے سیدہ دائی ظالم جی کراں بابا جی کراں بابا جی کراں بابا جی بابا جی لکھ وری آکھاں جی میں لکھ وری آکھاں جی جوانیاں مانو لکھ وری آکھاں جی کراں بابا لکھ وری آکھاں میں لکھ وری آکھاں میں لکھ وری آکھاں باونی بڑی روحانیت علی مجلس تقریباً ہر عزادار جنہ عبادت شامل ہو گیا میری ہر چہرے تے نگاہ سوا دو چار عزاداران دے ہر آنکھ وسدی پئی ہیں بابا جعفر شاہ جی آؤ میں دسنا چاہنا بندہ غریب قدن ہوندا ہے بندے دا پتر سال جڑ کے بے جاوے بندہ غریب نہیں سدیندا
पुत्र नू कोई कत्ल कर जावे बंदा गरीब नहीं छदेंदा। आओ करो सवाल इबरार शाह संदा साथ सही हुसैन गरीब केड़ी वजह तो है रोण वाले अज़ादार उदन गरीब होया जदा करबला हुसैन दे वेदिया हुसैन दी दीन कातिल मारा सैयदा दे जालिम या कर दियां नहीं। हाथ है ते मातम होना चाहिए जिस को हाथ है मातम करे आवाज आंदे जालिम तेरी कहीं दी हो से। क्या बात है यार क्या बात है यार। जी बाबा जी लख वरी आखा मैं लख वरी आखा सैयदापुर से कबूल फरमावे सोना शामिल होयो हर अज़ादार इबादत नूं जुड़ गया है रोण वाले अज़ादारों अज भी मैं तुहाडे सामने कई अज़ादार विखा सकदा जेड़े कश्मीर दे इंग्लैंड यूरोप च रहिंदे बाबा जी मैं अपनी अखां नाल वेखे किसी दा पुत्र यूरोप च मर जावे आदा यार जितना खर्चा होंदा है असां मैयत अपने पुत्र दा अपने शहर च मंगाना है बंदे करीब आके आदन यार क्यों मंगांदे हो इतना खर्चा क्यों करदे हो पुत्र दा वालदैन करीब आके आदा किवें ना मंगावी है साडी गैरत गवारा नहीं करदी होनी तू जुमला ना समझे तेरा अपना मुकद्दर मैं ते पढ़ देना रोवण वाले हुसैनी वजह तू गरीब है जदी धी आज भी कातलां दे शहर च दफन एड़िया दी बाबा धी रोल गई जड़िया दी बाबा मैंने शिमेर को डर लग जी मरहबा मरहबा सैयदा राजी होवे माँ हुसैन दी सोने आंसू कबूल फरमावे जोड़ इतना सोना पाया दिला दें आदतन नहीं बाबा जी एक वैन बातन पढ़ता रहना एडा सोना रूहानियत वाला माहौल है कदी ना पढ़ता अगर एडा सोना रूहानियत वाला माहौल ना बनता दिल लगता मैं बाबा जी ओ वैन सुनावा जेड़ा शाम दे विच मैं जिंदाने शाम दे कोल खलो के पढ़िया आई रोण वाले अज़ादारों शिया कौम रोंदे क्यों वधी आओ मैं पढ़ देना मैं प्यादा जिंदान दे दर ते खड़ा रात रो के ते पिया आदा है सजाद सैयद रो रो के आदा केड़ी गल है सैयद आदा मार बहन गई मार बहन गई ओ जिंदान दे विच कर आन मेरी इमदाद कर आन मेरी इमदाद जड़ा माहौल मैं वेदा पे इना मातमियां बर्दाश्त नहीं करना उसले सजाद वाले पासे कातिल हस के आदे अकबर दा कातिल बाबे दा कातिल कासिम दा कातिल हस के आदे सजाद तेरी केड़ी इमदाद करिए केड़ी इमदाद मंगदा पिया ओ चारुने इमाम सजाद इन्ना हसदे होया कातिल वाले पासे वे के गल केड़ी कीती है सैयदा दा मैं चावड़ा मैया मासूमादा कर हाथ में दे मातम कर हाथ में दे आजाद रो रो के प्यादा दे ढेर सजा अन्ना ऑफ कर सावा माँ हुसैन दी सोने वैन कबूल फरमावे बड़ा सोना इस्तकबाल सोना शामिल होयो दिल दा फजाइल फिर जिंदगी रही तो फिर किसी मौके ते थोड़ियां अखां दा दरिया न रुके शरीफों धियां पुत्रां नालों ढेर प्यारियां होंदियां पुत्रां नालों ढेर धियां प्यारियां होंदियां सैयदा मजलूम दा ज़ाकिर हां मैं तो दुआ ही कर सकदा मालिक जिन्हां धियां दित्तियां नहीं उन्हां धियां दे दुख न देवे ओ मैं कसम बा खुदा कई मजलसां दे अंदर घंटा घंटा दो दो घंटे भी असा मैंबर तो वेद रहने कई अज़ादार मजलस पूरी पूरी सुन के हाय नहीं कर सकते
पूरी मजलिस सुन के उन्होंने अख चों आंसू नहीं आंदा। जे मैं जुमला समझा लिया तो मैंने यकीन है हर अज़ादार दी बेवस हाय निकल जानी। फिर मैं अपने आप ते सवाल करदा भी इन्हां अज़ादारां दी हाय क्यों नहीं निकलदी, आंसू क्यों नहीं आंदा। फिर मैं अपने आप नूं आप जवाब देना भी इन्हां दियां रुलियां जो नहीं है। आए मैं सदके हो जावां जिदियां रुलियां ना बाबा जी पता उसे नूं आंदा है। मैं सदके हो जावां जिदी रुलदी उन्हें पता होंदा है। आओ मैं दसा कश्मीर वालेओं इस वेड़े दियां 3 ऐसियां मस्तूरां जिन्होंने मुसलमाना बड़े ही मारिया है। फिर जुमला समझो, 3 ऐसियां धियां जिन्होंने मुसलमाना बड़ा मारिया। मजलूम दी गुरबत रोवण वाले यही जुमला मैं बाबा जी पढ़दा पिया जनूबी पंजाब विच। मेरे बाद पढ़ना ही किबला सैयद सजाद हैदर शुमारी सईदा ले वो रो भी पे तो उन्हें आख्या सैयदादा जुमला बदल के आख। मैं कि बाबा जी के आखा। उन्हें आख्या ये जुमला मेरी तरफों आख ये 3 धियां वो हन जिन्होंने प्योवां आप दुआवां च मंगया है। सदके ओ मैं सदके भाई नजफ अब्बास मालका ने मंजूर नज़र मदा खान तशरीफ फरमा। बहुत दूर दा मैं सफ़र करना है। मजलूम दी गुरबत ते रोवण वाले हूँ। पहली धी रसूल दी जख्मी धी। चलो तुसा सुने इतना सोना है दिला दा जुमला छोड़ा नहीं मता सहन नाराज हो जावे। मजलूम दी गुरबत ते रोवण वाले हूँ। मैं जुमला बदल के पढ़ देना। 3 धियां जन्नत दियां सरदारां दियां धियां। अमीर बंदा जिहदी हाय नहीं निकली। 3 धियां जन्नत दे सरदारां दियां धियां। पहली रसूल दी जख्मी धी, दूजी अली दी जख्मी धी। शिया बंदे हाय ने कीती ते फिर मैं सैयद दा दिल दुखना है। तीसरी हुसैन दी तस्सी धी। मजलूम दी गुरबत ते रोवण वाले ये 3 धियां ओ धियां जिन्हां दे वाल लाजे ही सफेद हो गए। मेरा पढ़ना सौखा तुहाडा सुनना सौखा। जिदे ते निभी उसनू पता है। मजलूम दी गुरबत ते रोवण वाले हूँ। 3 धियां वाल लाजे ही सफेद। तुहाडी इबादत नूं वेदे होया दिला दा जुमला छोड़ना नहीं। पहली रसूल दी जख्मी दी वाल सफेद हो गए। उम्र 18 साल। सफेद कदन होए जदा दरबार चो वली धी कोल आ के दी अम्मा हुण कर गया दरबार थोड़े वाल सफेद हो गए। रज रुनी तो रोकिया दी बचड़ा जड़ा हाल दरबार दा वेखाइया ना मेरा हुसैन बचदा है ना तेरी चादर बचदी है। वाल लाजे सफेद। दूजी धी अली बादशाह दी जख्मी धी। ओ धी जनी बाबे नाल कदा नहीं बोली। रोवण वाले अज़ादारों जो जुमला थको नहीं तो मैं जुमला पढ़ना चाहना। थोड़ी अखां चों आंसू वे लुड़दे वेख के दिला दा जुमला छोड़ा नहीं। वाल कदन सफेद होए अली दी धी दे मैं इंजी पढ़े उदन सफेद होए जदा करबला दा मुहर्रम दी ढलदी दी गर एक बदमाश आदा ही हुण लुट लो इन्हां दा गाजी ले गया है। ओ मैं सदके हो जावां जदा अब्बास लथा वाल सफेद। जितना तुसा सुनिया इतना ही मैं होर पढ़ना है। मजलूम दी गुरबत ते रोवण वाले हूँ। ए आई अली दी जख्मी दी। तीसरी हुसैन दी तस्सी दी। कितने शिया बैठे हो कितने सुन्नी बैठे हो मैं नहीं जानता। एक सवाल तेरी आए ना निकले तो फिर तेरा अपना मुकद्दर है। जे कलमा पाक मुहम्मद मुस्तफा दा पढ़ते हैं उम्मती रसूल दा तो फिर मैं इस जुमले ते सैयद नूं जवाब हाय दी शक्ल ही दे देवी। मैन किथाई ता विखा जिथे प्यो दी लाश पई होवे ते धी रस्सियां पाइयां हो। ओ मैं सदके हो जावां ओ मैं सदके हो जावां ओ मैं सदके हो जावां। जिथे प्यो दी लाश तड़पदी पई होवे ते धी रस्सियां पावे। किसे जाते ऐसा मंजर नहीं बनया वहद मंजर बने करबला जिथे प्यो दी लाश पई आई
تے دھی قریب آئیے دسو ہمیں سارے ذرا مسلمان کلمہ پڑھن والے جتھے جتھے تک میری آواز جا رہی ہے کیمرے دے ذریعے جا رہی ہے منی گل دا جواب دیو کیا مسلمانہ حسین دی دھی دے سر تے ہاتھ رکھے ہے بابا جی میں سیدہ مظلوم دا ذاکراں کوشش کردہ میں ادب دے وچ پڑھاں جملہ خدا کرے میں سمجھا لیا تے ہو سکتا ہے اسے اشارے دی سمجھ ازادارن آگی تے میں وین شروع کر دے ساں میں انجی پڑھدا رہنا نبی دی حدیث ہے جو یتیم دے سر تے ہاتھ رکھو جتنے ہاتھ دے تلے وال آسن اتنے تھوڑے گناہ معاف ہو جاسن سیدہ میں نسل رسولاں پہلے معافی پہ منگداں کسے دا دل دکھے مظلوم دی غربت دے روان آلے اسے مسائب دا اشارہ کرنا ہے ادھے اندر بڑا وڈا مسائب روان آلے میں انجی پڑھدا رہنا انہا یتیم سمجھ کے حسین دی دھی دے سر تے ہاتھ رکھیا ہے حسین دی دھی اٹھ پئیے سید و ساجدین دی رات ودی تے رو کیا دے نمار او میں صدقے ہو جاواں او میں صدقے ہو جاواں او میں صدقے ہو جاواں مظلوم دی غربت تے رونا لیوں امام سجاد دے سامنے بہن مرین دی رہی آج بھی ویکھو نا کسے بھی جانتے توڑے نال بھی توڑیاں بہناں آئیاں اسن توڑے نال توڑیاں ماما آئیاں اسن بازار ہوئے چوک ہوئے کسے جات ہو اسی گزر دے پہ ہوئے یہ دہی بہن نال ہوئے قسم با خدا وہ مطمئن ہو کے بیٹھی ہوں دی اس نے پتہ ہوں دے من کسے کچھ نہیں آکھنا میرے نال میرا بھرا بھی ہے موجود ہے تیری آئے نہ نکلے تے پھر تیرا مقدر ہے اس ویلے سجاد دی کیڑی حالت ہوئی ہو سی تو تا پانی پیاروں ہے نا انجے نہیں امام سجاد 40 سال راتن نا اس ویلے کیڑی حالت ہوئی ہو سی جدہ بہن بھرا دے کول پہ آکے آدھیے سجاد انہوں نے آکھ میرے موت نہ مارین سجاد میرے رخسار پھاٹک مرحبا یا سیدہ میری سین انہاں دیا مکھڑا قبول کر جی کراں بابا جی کراں میں لکھ وری آکاں دیاں دے دکھ نہ ویکھو مظلوم دی غربت تے رونا لیوں کربلا تو لے کے شام تائیں حسین دی دی ستی نہیں اتنا ہی میں پڑھ سکتا ہوں حسین دی دی ستی نہیں زندان او ملیا جی دی چھت کوئی نہیں جڑے نہیں جا سکے میں سیدان نت مجلسان دے ماحولی ہو جے نہیں ہوں دے دعا پہ کرداں او میں صدقے ہو جاواں او میں صدقے ہو جاواں میں دعا پہ منگداں تے پھر میں انہاں بزرگاں دے جملہ پڑھداں دعا پہ منگداں مالک اے جتنے عزادار علی دیاں دہیاں دی غربت نو پہ روندن انہاں ساریاں اودن تائیں موت نہ دیویں جداں تائیں یہ شام دے دوار نہ بن جاویں بزرگیں تے رو کے پیا دے نبی سیدادہ جملہ چھپا نہیں کسے سون دیتی نہیں او میں صدقے ہو جاواں او میں صدقے ہو جاواں کسے سون دیتی نہیں بی بی دے جملے کسے شاعر نے بڑے سونے بزرگ ذاکر کروٹ کروٹ مالک جنت نصیب فرمائے ٹر گئے او ذاکر جنہ مسلیاں تے بے کے ذاکری لکھی مظلوم دی غربت تے رونا لے او فرمیندے ہوندے ہیں بی بی جس ویلے انہاں اٹھ تے قید کیتا ہے نا تی بی بی دے اپنے جملے بی بی رو رو کے آدھی آئی میں دوڑتے اونٹوں سے کئی بار گری ہوں دھی اللہ ہو کے تیری آئے نہ نکلے تے تیرا مقدر ہے میں لفظ پڑھنا ہے بناوٹ ذات دی نہیں جتنے عزاداراں آئے کی تھی انشاءاللہ اپنے دکھاں جا آئے نہ کرو میں دوڑتے اونٹوں سے کئی بار گری ہوں جملہ میں سمجھا لیا تے کربلا دا منظر بن جانا ہے میں دوڑتے اونٹوں سے کئی بار گری ہوں مارا ہے ہر بار مجھے شمر نے اٹھا کر او میں صدقے ہو جاواں جدی آئے نکلی انشاءاللہ اپنے دکھاں چاہے نہ کرے میں صدقے ہو جاواں مارا ہے ہر بار مجھے شمر نے اٹھا کر زندان ہو ملیا جدی چھت کوئی نہیں اکھاں دے نال ہو جائیں ویکھاں مظلوم دی غربت تے روون والےوں کہ سمجھ دے ہو جس دھی دے سامنے پیو مریا جاوے او دھی بھلا چپ رہندی بابا جی اے پنڈی گہیب دے ایک سید بادشاہ میں انہوں دی مجلس پڑھدا اے پچھلے دیڑے انہوں دے بیٹے دی من کال آئیے میں انہوں دی خیر و عافیت پوچھی انہوں نے کہا جی وہ فوت ہو گئے تو میں کہے گھر سارے کیسے انہوں نے کہا جی باقی سارے ٹھیک ہیں لیکن وہ دی دہی آج بھی صدمے چھے میں کہا جی کے بڑھ گئے اسے کہا 24 گھنٹے باما جی ایک ہی دے الفاظ ہوندے میرا بابا قدم والسی
میرا بابا کدو ول سی دھیاں دا پیار پیو نال قدرت دی طرفوں وکھرا جے ہی ہوندا ہے پتراں دا پیار ماواں نال ڈھیر ہوندا ہے دھیاں دا پیار پیو نال ڈھیر ہوندا ہے او مظلوم دی غربت روان والے جدے سامنے پیو 13 ضرباں نال کسدا رہے او بھلا سو سکدی ہے ہر ویلے وین کرنے بابا دھی رل گئی ہے بابا قدم ول نہیں شام دی نگری ہلدی ہے شام تاریخی شہر ہے اتھے جتنے ظلم ہوئے ایک کدی نئی زلزلہ آیا لیکن حسین دی دھی دے وینا دی وجہ نال شام دی نگری ہلدی ہے ایک کمینے کوئی مت سمجھے جو انہا سار جڑا پہنچایا ہے او کوئی انہوں رحم آ گیا اسی نہیں رحم علی نچ گلی کوئی نہیں پہنچایا کیوں او میں دس کے تے ایک وین شروع پیا کردہ مظلوم دی غربت تے رومنا لیوں انہا سپائیاں نو پوچھیا اے زلزلے کیسے انہاں کیا ہے جڑی حسین دی دھی وین نہیں کر دی اے دی وجہ نال ساٹھے بچے بھی گھرانچ نہیں سو سکتے انہاں پھر امام سجاد نو ملایا ہائے میں صدقے ہو جاواں تو تا پانی رونا ہے نا ایک ذاکر دے بارے پانی روک کے گھر نٹر جانا ہے تیادہ میں حق ادا کر دیتا ہے کہ سمجھ دے اس گھر دا سب تو وڈا آزادار امام سجاد ہے سب تو وڈا ذاکر بھی امام سجاد ہے تیری آئے نہ نکلے تے پھر تیرا مقدر ہے آزادار تب بہانے لبدا ودا ہوندہ ہے اے امام سجاد او آنے جدہ کہنو سیرہ پاندہ ویکھنا نہ رات رو گیا جانا آئے او میرا اکبر او مظلوم دی غربت روانہ لے میں صدقے ہو جاواں کسے چھوٹے بچے نو ویکھنا آتے آتے آنا آئے او میرا اصغر بھی او میں صدقے ہو جاواں مظلوم دی غربت روانہ لے بلایا پیو نوانے خدا کرے میں جملہ سمجھا لواں ایڈا سونا ادب دا جملہ اس تو بڑا میری ذاکری چا ادب دا جملہ کوئی نہیں بلایا امام سجاد نوانے پتہ نہیں کئی مجبوری ہے نال باکر نو ٹرنا پہ گیا ہے آدھائی بابا قدہ تیری قید مقضی قدہ میری قید مرحبا یا سیدہ میری سیننا زاداران دیا مکانا قبول فرما بس زاداروں مقامہ وین شروع کرا امام سجاد دربار چاہے ایک کمینہ جی میں جو تخت بیٹھائی اے بغیرت ویک کیا دے سجاد تیرے کو ایک سوال پوچھنے فرمایا کہ پوچھنا چاہنا ہے آدھا ہے سجاد اے دس اے کون ہے جڑی بابا بابا کر کے رون دی سید فرمایا او بے غیرت میری یادی بھائی وال میری بہنی ادن سجاد کیوں رون دی ہے شیعہ دی ہائے میرے تک پہنچنی چاہی دی جس ویلے کہنا سجاد کیوں رون دی ہے رات پہلے تو زیادہ ود گئی ہے تے رو کیا دن کمینہ حیاء کر جن دے سامنے بابا 13 ضربہ نال کسدہ رہا ہو سے رونا نہیں تے ہور کے کرنا ہے آدن کوئی چپ کراونا دا طریقہ امام فرمایا ہے آدن کیڑا طریقہ امام فرمایا جن روندی ہوں دا سر دیو جس ویلے کہنا جن روندی ہوں دا سر دیو ایک کمینہ تانا مار کے جڑی گل کی تھی میں کشمیر چے لفظ پہلی دفعہ پڑھن لگا مظلوم دی غربت تے روانہ لے جو تانا مارے اس نا تے پوچھ دا ہے سجاد نو سجاد اے تا دس اے تیری بہن نو تیرے بابے نال کتنی محبت آئی تیرے بابے نو تیری بہن نال کتنی محبت آئی اس تو سونا جملہ میں ادب دا پڑھی نہیں سکدا امام سجاد دی پہلے تو زیادہ رات ود پئیے تے رو کیا دن کمینہ میں اے تے نہ دس سکدا جو پیو تے دھی دا پیار کتنا ہی ایو کچھ دن دس سکدا جے تیری سمجھے چاہ جاوے پیار اتنا ہی کربلا دا محرم دی ڈھل دی دیگر تائیں نہ میرا بابا میری بہن بغیر سمدائی نہ میری بہن میرے بابے مرحبا یا سیدہ او کمینہ تیری وجہ نال میری بہن مٹیاں تے سمدھی ہے میں صدقے ہو جاواں علی دی دھی توڑے سوین قبول فرماوے مظلوم دی غربت تے روانہ لے ہوں سونا شامل ہو گئے ہو ایک دا ایک وین تے ممبر اپنے عزتان لویر دے حوالے کردہ ازاداروں انہا سر پہنچایا جی میں نہ پہنچایا وہ حالت میں سید نہیں پڑھ سکتا جی میں کڑیاں لے رہے لتے قرآن ناطق دا سر امام سجاد چاہیا ہے او پڑھنا چاہنا ذرا میں نے بول کے جواب دیو جدے ہاتھ آزاد ہوں من یقیناً اگر سارا ہوئے تو اس انجی چاہنا ہے معافی دینا میں دکھ لگنا ہے اس شیعہ دے جے سمجھ کے ستر میں اشارہ کردہ پیاں سمجھ کے ستر جیسا آئے نہ کی تھی میں دکھ لگنا ہے ذرا میں نے بول کے جواب دیو جے دے ہاتھ ہی انجو من اس بامبے دا سر کی بچایا اسی بابا جی میں انجی پڑھتا رہنا کڑیاں لے رے لتے
قرآن ناطق دا سر چایا چاک ٹر پہ مظلوم دی غربت تے رونا لیوں ایک دا ایک جملہ تمہیدہ او دے بعد وین شروع پہ کردہ جین چایا ہو جا او دیاں اکھاں چراتے ہائے بلند کرے میں وین شروع کروں گا جین چایا ہویا او دیاں اکھاں چراتے جین چایا ہویا او دیاں رگاں چراتے شیعہ دی ہائے بلند ہوئے تے وین شروع پہ کردہ جن دوئے پیو پتر ملن پہ وین دینا او دیاں کنہ چراتے مظلوم کربلا دی آواز پہیان دی السلام علیکہ یا بنی الاسیر جنہوں سمجھ آگئی دی آئے نکلیں جڑا زادار نہیں سمجھ سکیا ہو کشمیر علیہ امام حسین رو رو کے پیادے نو میرا کہتی بچڑا میرا سلام ہوئے مرحبا مرحبا یا سیدہ مظلوم دی غربت رونا لے امام سجادی پہلے تو زیادہ رات بندیے میں کیا دن بابا میرا بھی سلام ہوئے کٹیاں رگاں چو آواز آنے سجاد بچڑا میں نے ایڈ سا 24 سالان دی عمر چ داڑھی چٹی ہو گئی ہے داڑھی چٹی ہوئے دا نام آیا ہے امام سجادی رات بدیاں دے بابا کیویں نہ چٹیوں میں ڈٹھے ماٹر دے بے غیر تھا ویچ تے پہلی واری باجر دادے ڈٹھا مادہ برکا مرحبا جی کرا بابا دیاں دے پردے ہوئن بہنہ دے پردے ہونے ہم مظلوم بابا خادم شاہ ٹھتریا لے وین پردے ہونے آئین امام سجاد رو رو کیا دن بابا کیویں نہ چٹی ہویا ڈٹھی ماٹر دے بے غیر تھا ویچ تے پہلی واری باجر دادے رو رو کے پیادہ ڈٹھا مادہ برکا آیا نیزے گئی ہیں دہڑی رنگ بدلا مرحبا مرحبا یا حسین ازاداروں مظلوم دی غربت روانا لے دو پیو پتر ٹردے ہوئے زندان چاہین کرو سوال جس دینوں پیو ملن آیا اس دی دی کیڑی حالت آئی سیدہ میں دعا پہ کردہ میرے اللہ شالا انج کوئی پیو دیاں نو ملن ناوے مرحبا او جوانیاں مانو علی دی دی وین قبول فرماوے ہاتھ کسے دے محتاج نہ ہوئے رونا لے عزادارو امام سجاد نگاہ کیتی ہے ناظرت یمیناً و شمالاً اصغر دی بہن نظر نہیں آئی جو نگاہ کیتی سامنے کونے چبے کے وین پی کر دی آئی رونا لے عزادارو امام سجاد رو رو کیا دن معصوم جاگ بابا ملن آئی مرحبا یا سیدہ دنیا دے دکھ نہ ویکھو ہم مظلوم دی غربت روانا لے جس لے آکھے بابا ملن آئی ہن کرو سوال جدہ دینوں پتہ لگا ہے جو میرا پیو ملن آیا ہن دی حالت کڑی بنی ہے بزرگ ذاکر پڑھ دی دین ان جائیے جمیں جے کالے پاسے پانی آدھا ہے سجاد سامنے آکے بہ گئی تشدی حالت بڑھا کیا دی سجاد کتھے میرا بابا رونا لے عزاداروں امام سجاد فرمایا دیا دن ویک میرے ہتھاں دویک امام رمال ہٹایا ہے جدہ بابے دے سر تے نگاہ پئیے اس سے لے عزاداروں سجاد وے دے پین بہن زمین تے سام پئیے جنہوں نہ سمجھ آوے دا مقدر ہے جیسے لے عزاداروں امام سجاد بہن مٹیاں تے سمدہ ڈٹھا ہے آدھر میری بہن ایک پئی کرنی ہے آدھی سجاد ویر تو نہیں یادوں سے جدہ مدینے وستے آسے جدہ بابا سفرات والے بابا میں نہ اپنے سینے نہ لاوے بابا سجاد ایک جملہ دائی بابا دائی میری دھی تو جدہ میرے سینے نہ لگنی ہے میں جڑا تھکا میں نے سفرات آرام آویں دایا اچھار نہیں ہے آدھی سجاد آج بابے دا ادھار پئی والے نہیں ہے آواز آندے بابا دے کدی رول گئی آواز آندے بابا میں نے گھوڑیاں نال بھجیں دے رہے جی کراں آواز آندے بابا میں نے سارے رام رہن دے رہے جے چڑ پہ ہوتے پڑھ دینا
دی دھی رول گئی او ویچ سفران اسمت دا پاک آئے نگینا سب چھوٹی کہہ دینے مرحبا جی کراں جوانیاں مانو جی کراں جوانیاں مانو مظلوم دی غربت روڑا لیو امام حسین دیاں اکھاں کھلیاں ہیں اولیو لے آواز آندے بچڑا وہ میں نے اے ڈسا اے تیرے رخسارت نشان کسین اچھا رنیاں دی بابا اے گل بعد ڈسے سا میں نے اکا گل دا جواب دے بیرامان دی جاگیر تے مان کہنوں دین فرمایا بیرامان دی جاگیر تے بھڑے نو مانو دین اچھا رنیاں تے رو رو کیا دیا درمانے علی اکبر دی و جاگیر دے ویچو میں کچھ مرتمہ چے مارے میں لاش دری اللہ